اندر جاندے نے ویکھدے نے کہ بستر تے بہت بڑا اژدہا سپ جیڑا ہے کنڈل مار کے بیٹھا ہوا ہے. آخر کر صحابی نے چونکہ مجاہد جوان آدمی ہے انج نیزہ ماریا چک لیا ٹنگ لیا سپ نو. ابو سعید خدری فرماندے نے سانو نہیں پتا چلیا سپ پہلا مریا ہے یا ساڈا جوان پہلا فوت ہویا ہے. نبی علیہ السلام کو حاضر ہوئے اللہ دے رسول نویں شادی ہے تے کلا بیٹا ہے ماں باپ دا دعا کرو زندہ ہو جائے. آپ نے فرمایا نہیں میرے رب دا قانون ہے اب اے واسطے بخشش دی دعا کرو. تے نال میرے پیغمبر ارشاد فرماندے نے نبی پاک علیہ السلام فرماندے نے مینوں خبر ملی ہے کچھ جن جڑے مسلمان نے او آبادیاں دے اندر آ کے انہاں نے رہائشاں کر لیاں نے رہائشاں لہذا تواڈے گھراں دے اندر جس ویلے کوئی سپ وغیرہ نظر آوے اونوں پہلاں 3 مرتبہ آواز دے